ایمان ہونا تھے امام علی، امام حسن، امام حسین، امام زین العابدین، امام محمد باقر، امام جعفر صادق، امام موسیٰ کاظم، امام علی رضا، امام محمد تقی، امام محمد نقی، امام حسن عسکری، امام مہدی، جتنے امام نے ساڑھے سر دے تاج نے، میں تو انہوں دی پھر آلوی ہیں نا۔ ایک گل یاد رکھو، یہ جتنے بھی امام نے اے معصوم نہیں، محفوظ نے۔ یقین ہے شاید کوئی ہضم نہ ہو پاوے، گل ہوگی کہ یہ ہوگی یقیناً ایک بعد دفعہ کسی دے سامنے کو نئی بات آ جاندی ہے، نئی بات نہیں، معصوم صرف نبی دی ذات ہے۔ معصوم اگر بولن دی کوشش کرو تو بول سکتے ہو تسی، معصوم صرف نبی دی ذات ہے۔ باقی ولی نے جڑے نبی دی ذات تے جتنے بھی نوکر تے غلام نے، جتنیاں بھی شانہ والے نے، وہ معصوم نہیں، وہ محفوظ نے، وہ محفوظ نے۔ نبی معصوم عن الخطا ہوندے، نبی دی ذات کو گناہ ہو ہی نہیں سکتا۔ پریشانیاں تے پھر نبیاں نو بھی آئیاں نے۔ اندہ مطلب یہ ہویا پتہ ہی لگیا پریشانیاں دا تعلق صرف اور صرف کسے نو ستان تے گناہ کرن دے نال نہیں گا، اللہ دی ازمائش دے نال بھی ہے۔ اللہ دے نبی ایوب علیہ السلام دی سیرت نو پڑھ کے دیکھو، اللہ دے نبی ایوب علیہ السلام اللہ پاک نے آپ نو کس قدر ازمایا، سنو گے تے حیران رہ جاؤ گے۔ ایوب علیہ السلام، لو جی گل شروع ہو گئی۔ ایوب علیہ السلام صحیح قول دے مطابق آپ یوسف علیہ السلام تو بعد رومی قوم والے نبی بن کے آئے ہیں۔ اللہ پاک نے آپ نے 167 سال عمر عطا فرمائی۔ دیگر اقوال بھی موجود نے، میں او قول ہی عرض کرانگا جڑا صحیح ہے، جیدے اوپر علماء نے اتفاق کیتا ہے، اختلافی قول نہیں عرض کرانگا۔ 167 سال آپ نے زندگی پائی۔ اصح قول دے مطابق آپ دے 14 بچے نے، 7 بیٹیاں نے تے 7 بیٹے نے۔ اللہ کریم نے آپ نے بڑی وفادار بیوی عطا فرمائی، اس کرما والی بیوی دا نائی رحمت بی بی۔ رحمت بی بی اس کرما والی خاتون دا نام ہے۔ رحمت بی بی کون ہے؟ اس رحمت بی بی دے دادے دا نائی حضرت یوسف علیہ السلام۔ حضرت یوسف علیہ السلام اس کرما والی بی بی دی دادی دا نائی حضرت زلیخا۔ یہ نبی یعقوب علیہ السلام دی بیوی ہے۔ اللہ پاک نے یعقوب علیہ السلام نے حسن دیتا ہے تے جناب اللہ اخیر حسن عطا فرمایا۔ قد آپ دا لمبا، اکھاں آپ دیاں موٹیاں، وہ اکھاں دی کوئی تعریف کرے نا تے کہنا چشمے آہو، ہرن دی اکھ والا۔ ہرن دی اکھ بڑی سونی ہوندی ہے نا، کسے دیاں اکھاں دی تعریف کرنی ہوئی تے کہندے نے جناب تے ہرن دی اکھ ورگی تیری اکھ خوبصورتی دی اندر۔ عزیزان گرامی قدر یعقوب علیہ السلام دی اکھ ہرن دی اکھ کی وہ تے نبی دی آنکھ ہے، بڑی موٹی آنکھ، کنڈنا والے آپ دے وال نے، آپ دے چہرے تے وجاہت، آپ دے چہرے دے اوپر حسن دیاں لاٹاں۔ اللہ اکبر، نبی ہوئے تے سونا نہ ہوئے کیویں ہو سکتا ہے؟ نبی تے ہوندائی ہر لحاظ نال سونا ہے، نبی تے ہوندائی ہر لحاظ نال کامل ہے۔ عزیزان گرامی قدر اللہ پاک نے جناب یعقوب علیہ السلام نو مال بڑا عطا فرمایا سی۔ آپ مالدار نبی سن، چونکہ سلیمان علیہ السلام آپ تو بعد دے اندر آئے نے، آپ اس تو پہلے آئے نے، اس تو پہلے جتنے بھی نبی آئے نے سب نبیاں بچوں مالدار نبی یعقوب علیہ السلام سن۔ جناب یعقوب علیہ السلام کو مال پتہ کتنا سی؟ میں ہاں ایوب علیہ السلام، جزاک اللہ، میں یعقوب کہہ رہے جزاک اللہ، بہت اچھا پسند کیتا ہے، توجہ دلائی۔ اللہ دے نبی ایوب علیہ السلام آپ کو مال پتہ کتنا سی؟ اللہ اکبر، میں روایت جب پڑھا ہے کہ آپ کو 3000 اونٹ سن۔ کنے 3000 اونٹ تے 7000 بکریاں، 1000 گاواں سن، 1000 گھوڑے سن، 1000 خچر سن، 1000 گدے سن،
اور 500 ٹگیاں دی جوڑی سی. جوڑی کریے بھی کلا کلے کرے تے زارے بھی ہو جاندہ ہے. 500 نوکر سن تے نال انہاں دیاں بیویاں تے بچے وکھرے جڑے اس مال دا دھیان کردے ہوندے سن. تسی اندازہ لاؤ سارے جمع کریے تو کچھ 13-14 ہزار تے قریب جا پہنچ دینے. 14,000 دا مال ہوئے تو کنال دی ویلی تے نہیں نہ سامان لگا. بڑا لمبا چوڑا جناب رقبہ چاہیے دا. پھر انہیں کو مال واسطے آخر چارہ بھی چاہیے دا. پھر چارے واسطے جگہ کلے 2 کلے تے کافی نہیں ہے کہ بڑی لمبی چوڑی جگہ چاہیے دی. پھر اندازہ لگاؤ آپ کوئی ٹھیکے تے پہلی لے کے انہاں واسطے پٹھے نہیں سن بیج دے. اللہ پاک نے آپ نو بڑی کھلی ڈلی زمین عطا فرمائی سی. نوکر چاکر بھی بڑے, خدمت گزار بھی بڑے. اللہ پاک نے آپ نو ان گنت مال عطا فرمایا. آپ دیاں تجوریاں حضرت ایوب علیہ السلام دیاں تجوریاں سونے اور چاندی دے نال بھریاں ہوندیاں سن. مال مل جاوے پھر مال دا استعمال کیویں کرنا ہے اے ہر بندہ اوندا صحیح استعمال نہیں کر سکدا. کوئی مال مل جاوے تے عیاشیاں کرے, کوئی کلباں دے وچ جاوے, کوئی کنجر خانے دا اہتمام کر کے اپنے مال دی نمائش کرے. خوش نصیب جڑے ہوندے نے مال مل جاوے تے اللہ دے رستے تے دے چڑھ دے, اللہ دے رستے تے مال دے دے نے. جناب ایوب علیہ السلام آپ دے کول روزانہ کم از کم 1000 مہمان آ کے روٹی کھاندہ ہوتا سی. روزانہ 1000 بندہ آپ کو آ کے روٹی کھاندہ ہوتا سی. اور آپ انہی دیر تک روٹی نہیں سن کھاندے ہوندے جنہی دیر تک کسے پکھے رو کھانا کھلا نہیں سی دیندے ہوتے. جناب ایوب علیہ السلام خود غلہ لے کے غریباں تے او بیوہ عورتاں انہاں نو جا کے غلہ دیندے ہوندے سن. وہ یتیم بچیاں دے حوالے نال کہندے ہوندے سن ناپ لکھ کے مینوں کلا دے جے کپڑے میں سلا کے کلوا دیاں گا. غریباں دا بھی خیال کردے نے. عزیزاں نے گرامی قدر آپ اونی دیر تک نواں کپڑا پہن دے نہیں جنی دیر تک کسی غریب نو کپڑا دے نہیں دیتے. یہ ایوب علیہ السلام دی سیرت ہے. عزیزاں نے گرامی آپ دے اوپر صرف ایک نماز فرض سی. کنیاں بولو تو صحیح, ایک نماز فرض سی اور ظہر دی نماز سی. او دا ابتدائی وقت ایسی ہوندی انتہا کوئی نہیں سی. جدو مرضی پڑھ لو وقت شروع ہو گیا تو تسی چونکہ ہے ہی ایک. جناب ایوب علیہ السلام عبادت بھی کر دینے, لوگوں نو تبلیغ بھی کر دینے. میں ایک روایت دے اندر پڑھا 3 لاکھ افراد واسطے آپ نو نبی بنا کے بھیجا گیا. کنے کوئی ایک پنڈ واسطے نبی بن کے آیا, کوئی 2 واسطے, کوئی 3 واسطے, کوئی 4 واسطے. ایکو لال ہے آمینہ دا جڑا پوری خدائی واسطے نبی بن کے آیا. ماشاءاللہ ماشاءاللہ. توجہ ہے جی, میں ذرا ٹریک تے چڑھ رہا ہوں. ہاں تسی پتہ نہیں کیسے اڑی کے چو ذرا کو میری گل پوری تمہیدن میں جڑی عرض کر رہا ہوں نا, میں ایک لے آواں سڑک تے چڑھا لواں گل نو, پھر انشاءاللہ تھوڑی سپیڈ تیز کرنے. سمجھے ہو گل نو جی عبدالقادر صاحب؟ توجہ ہے جی, میں عرض کر رہا ہوں اللہ پاک نے آپ نے اتنا مالدار نبی بنایا ہے. غریباں دا بھی خیال کر دینے. او ایوب علیہ السلام دی سیرت نو سنن والے نال اے بھی خیال کرتے جائیے اسی کنہ کو غریباں دا خیال کرنے ہیں. چودھری دا خیال تے کر جاندہ پر غریب دا کو نہیں کردا. چودھری نو چھڑ جاندہ ڈنگ لاندہ, غریب نو ڈنگ لانوں نہیں مڑدا. آندہ بھی انہیں میرا کی کر لینا. غریب نو دینا چاہیدہ اندے کو لینا نہیں چاہیدہ. ایوب علیہ السلام آپ نے غرباء دا خیال کیتا, اللہ دی عبادت بھی کر دینے اور تبلیغ بھی کر دینے. 167 سالہ زندگی دے اندر پتہ کنے لوگ آپ تے ایمان لے کے 100 آپ دے گھر والے تو علاوہ 100 آپ تے ایمان لے کے آئے. لیکن آپ نے تبلیغ دا سلسلہ جاری رکھیا, اللہ پاک دی عبادت بھی کر دینے. اللہ پاک اپنے نبی تے اینا کو راضی لو توڑے ذوق تا امتحان ہے ہون تسا مینوں راضی کرنا ہے. اللہ اپنے نبی تے اینا کو راضی, اللہ نے آسمانہ تے قبلہ کاری صاحب فرشتہ نو فرما دیتا تسی میرا ذکر چھڑو تے ایوب دا ذکر کریا.
اللہ رب العالمین نے آسمان دے فرشتیاں نو حکم فرما دیتا، فرشتیاں میرا ذکر چھوڑ دے، وہ میرے ایوب دے تذکرے کریا کرو۔ ایو ویلا ہے کہ شیطان نو آسمانہ تے جان دی اجازت، فرشتیاں دے کول چلا بھی جاندا ہے، فرشتیاں نال شیطان گلاں بھی کر لیندا ہے۔ روایات وچ آندا شیطان آسمانہ تے گیا، جڑے پاسے جاندا ہے فرشتیاں دی زبان وچوں ایوب دے تذکرے سندا ہے، جڑے فرشتے کولوں سندا ہے ایوب دیاں گلاں کردا ہے، جڑے پاسے جاوے ایوب علیہ السلام دے تذکرے نہیں۔ شیطان بڑا حیران ہویا، فرشتیاں نو پوچھدا ہے تھانوں کی بنیا، تساں اللہ دا ذکر چھوڑ کے ایوب دے تذکرے شروع کر دیتے نہیں؟ اللہ اللہ کریا کرو، ایوب دا نام کیوں لیندے ہو؟ کرم آبادی سرزمین تے رہن والے ہو۔ فرشتے شیطان نو کہندے نے اسی تے نوکراں، اسی تے مالک دے غلام، مالک دا جویں حکم ہونا ہے اوویں ہی کرنا ہے۔ اللہ نے سانو اپنے حکم دا، اپنے ذکر دا حکم فرمایا تے اللہ دا ذکر کر دے رہے۔ ہن اللہ دا حکم ہے ایوب دے تذکرے کرنے نے تے اسی ایوب دے تذکرے کرنے۔ شیطان پوچھدا ہے وجہ کی ہے؟ ایوب دی کیڑی گل اللہ نو پسند آ گئی ہے؟ فرشتے بولے کہنے لگے ایوب اللہ نو یاد بڑا کردا ہے، ایوب اللہ دی عبادت بڑی کردا ہے، تائیوں اللہ راضی ہو کے ذکر کروا رہا ہے۔ شیطان نے اپنی شیطانی دا اظہار کیتا، فرشتیاں نو کہنے لگا اللہ نے مال بڑا دیتا ہے، اللہ نے رزق بڑا دیتا ہے، تائیوں تے ایوب اللہ دا ذکر کردا ہے۔ میں سمجھنا وا، شیطان بولا کہ لگا میں سمجھنا وا اگر ایوب کو لو مال اللہ واپس لے لوے، ایوب نے کدی بھی اللہ دا ذکر نہیں کرنا، کدی بھی نہیں اللہ دی عبادت نہیں کرنی، مال ملے ہے تائیوں عبادتاں کردا ہے۔ فرشتے بولے کہ لگے لعنتیاں چپ کر جا، اللہ دے نبی ایوب مال دے لالچ دی وجہ تو اللہ دا ذکر نہیں کر دے۔ شیطان بولے کہ لگا میں سمجھنا وا، جڑی گل میں جاننا وا تسی نہیں جان دے، اگر مینوں اللہ ایوب دے مال دے اختیار دے دے میں ویکھنا وا ایوب دے مال نو ضائع کر کے کہ کیویں ایوب اللہ دا ذکر کردا ہے۔ اگر اللہ مینوں طاقت دے دے میں ایوب دا مال ختم کر دیواں گا، اللہ دا کدی بھی ایوب نام نہیں لوے گا۔ رب تعالی نے شیطان نو فرمایا لعنتیا، ایوب مال دے لالچ دی وجہ تو میرا ذکر نہیں کردا، جے تو طاقت منگنا ہے یا میں ایوب دے مال دے تینوں طاقت دینا وا، جتنا ضائع کرنا ہی کر لے، پر میں ایک گل جاننا وا ایوب کل بھی میرا سی، ایوب آج بھی میرا، میں ایک گل جاننا وا، تو ٹل لانا تے لالا، ایوب کل بھی میرا سی تے ایوب آج بھی میرا، ایوب آج بھی میرا۔ اللہ نے شیطان نو طاقت دے دیتی، جا جو کرنا ہی کر لے۔ شیطان اللہ کو لو طاقت لے کے زمین تے آیا، زمین تے آ کے انہیں چیخ ماری، وہ دے سارے چیلے اکٹھے ہو گئے، اپنے چیلیاں نو کہنے لگا میں رب کو لو طاقت لے کے آیا وا، مینوں ایوب دے مال تے طاقت مل گئی ہے، میں آسمانہ تے ویکھیا اے فرشتے گلاں ہی ایوب دیاں کر دینے، میں سمجھیا وا ایوب مال دی وجہ تو اللہ دا ذکر کردا ہے، اگر مال نہ ہووے تے نے ذکر کوئی نہیں کرنا، میں طاقت لے کے آیا وا،
ہن ایوب نو اللہ دے شکوے ول لے کے آنا ہے، ایوب نو اللہ دے ذکر تو روکنا ہے، ایوب دی زبان تے شکوے تے شکایتاں لے کے آنیاں نے۔ تسی میری مدد کرنی ہے، کون ہے جڑا میری مدد کرے گا؟ ایک شیطان کھڑا ہو کے انہوں کہنے لگا میرے کھلے طاقت ہے، اگر میں پھوک مارا تے اگ لگ جاتی ہے، میرے واسطے کی حکم ہے؟ شیطان انہوں کہنے لگا جا جتھے ایوب دے اونٹ پہ چر دینے اتھے جا کے پھوک مار دے، 3000 اونٹ جلا دے، انہاں دے چھیڑو بھی جلا دے، سب ختم کر کے میرے کو لے آ جا۔ شیطان اتھے چلا گیا جتھے 3000 اونٹ چر دینے، چھیڑو اونٹ پہ چار دینے، انہیں جا کے پھوک ماری، آگ لگ گئی، 3000 اونٹ بھی چل کے راکھ ہو گیا، انہاں دے چھیڑو بھی اللہ نو پیارے ہو گئے۔ شیطان نو یا کے دسے میں اپنا کام کرے آیا وا، شیطان نے انسانی روپ بنا لیا، روندا ہویا ایوب دی بارگاہ دے اندر چلا گیا، اللہ دے نبی عبادت پیا کر دینے، رو کے کہدا ایوب تو ایتھے عبادت پیا کرنا ہے، تیرے نال بڑی زیادتی ہو گئی ہے، تیرے 3000 اونٹ جل کے راکھ ہو گئی، انہاں دے چھیڑو بھی مر گئے، ویکھ تیرے رب نے تیرے نال کتنی زیادتی کیتی ہے۔ ایوب نماز پڑھ کے فارغ ہوئے نے، آپ نے فرمایا چپ کر جا، مال اونے دیتا سی او لے گیا ہے، میں اودی رضا وچ راضی مال انہیں دیتا سی۔ کیوں جی عابد بھائی؟ مال اللہ نے دیتا تو جو لے گیا تو پھر کیڑی گل ہے؟ فرمایا چپ کر، شکوے نہ کر، زبان بند کر اپنی۔ میرے والے کیا جی؟ شیطان آیا انسانی روپ ہے، یہ مطلب ہویا انسانی روپ ہے بھی شیطان پھر دے نہیں، بس پہچانن دی لوڑ ہے، پہچانن والا ہوئے تو سیان جاندہ بندہ کہ شیطان ہے۔ بعد دفعہ کئی بندے کہہ جاندے نے کس نہ شیطان آگے وہ حرکتاں تو پہچانے جاندے۔ عزیزان اکرامی قدر او کوے ایوب تیرا 3000 اونٹ مر گئے۔ جناب ایوب علیہ السلام دی زبان تے شکوالی جاری ہویا، آپ دی زبان تے کوئی گل جاری ہے، جے کر یار میرا امتحان نہ لگو، میں تھوڑا جا تھکیا ہوں پر محسوس نہیں کروا رہا، پر تسی میں محسوس کروان والے پاسے لے کے نہ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ جے کر یار دکھاں وچ راضی، تے میں سکھ دکھاں تو وارے، دکھ قبول محمد بخشا، بس راضی رین پیارے، دکھ قبول محمد بخشا، بس راضی رین پیارے۔ جناب ایوب علیہ السلام آپ نے فرمایا چپ کر جا، جے میرا مالک ایویں راضی ہے میں بھی ایویں راضی ہوں۔ شیطان ناکام ہو گیا، جب واپس آیا اندے چیلے پوچھتے نے سنا کامیابی ملی ہے کہ نہیں ملی؟ شیطان بولا کہ لگا کوشش نے بڑی کیتی ہے، لیکن ایوب دی زبان تے شکوہ کوئی نہیں آیا، کہ لگا اجے ابتدا ہے کوئی گل نہیں، اجے بڑا مال باقی ہے۔ آخرکار نے مجبور ہو کے شکوے کرنے ہی کرنے نہیں۔ پھر جناب اللہ کچھ وقت گزریا، انہیں بکریاں تے حملہ کیتا، 7000 بکری اللہ نو پیاری ہو گئی، 1000 گاواں بھی مر گئی، 1000 جناب اللہ گھوڑے بھی مر گئی۔ سجنا کدی کسے دا جانور مریا ہووے تے اندازہ ہو سکدا ہے
اگر کسی دی مجھ مر جاوے کڈی تکلیف ہوندی آ ویکھو تسی ہزاراں دی تعداد نال مال مر گیا جدوں سارا مال ٹر گیا شیطان پھر روندا ہویا جناب ایوب کو لے آیا آ کے کہنے لگا ایوب غصب ہو گیا اج 7000 بکریاں بھی ٹر گئیاں 1000 گاؤں بھی ٹر گئی 1000 تیرا گھوڑا بھی مر گیا تیرے غلام نوکر چاکر بھی مر گئے ایوب کہندے نے چپ کر جا چپ کر جا شکوے والی زبان نہ کھولی اے مال میں نو رب نے دیتا سی چنگا ہویا ہے اللہ لے گیا ہے اگے جڑا ٹائم انہاں نو دیتا سا او ٹائم میں اللہ دے ذکر نو دیوان نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدری سرکار کی آمد دلدار کی آمد آقا کی آمد داتا کی آمد نعرے تکبیر اور آپ نے فرمایا ٹھیک ہے اگے انہوں نے بھی کوئی ٹائم دیندہ سا ہون او بھی فکر لتھا اے ٹائم بھی اللہ دے ذکر دے اندر گزارا نہ لے بھئی اے ایوب تے ڈولو ہی کوئی نہیں فرشتے نال آڈا لا بیٹھا ہوا پھر جناب انہیں آپ دے کھیت بھی سارے ہر شے انہیں اجاڑ دیتی یہ نہیں کہ ایک دن ایک چیز تے حملہ کیتا دوسرے دن دوسری چیز تے حملہ کیتا نہیں یہ سارا مال 7 سال دے اندر وقتاً فوقتاً ہلاک ہوا ہے کیونکہ 80 سال آپ نے خوشحالی تے گزارے نے 18 سال آپ تے امتحان رہے ہیں 7 سالہ دے اندر مال سارا ہلاک ہو لیکن آپ دی زبان تے شکوا اور ذکر ایوب سنن والے ہو نال پیغام اے بھی لے جاؤ نا کیونکہ اللہ نے خود اپنے نبی نو فرمایا اور اللہ دی سنت بھی ہے اللہ پاک نے قرآن پاک دے اندر اپنے نبیان دے تذکرے فرمائے نے اللہ نے اپنے محبوب نو فرمایا سونیا اپنے غلامہ نو پہلے نبیان دے تذکرے سنا تاکہ عبرت حاصل کران تے پیغام اے بھی کہ نقصان ہوندے رہندے نے ہو جاوے نا تے پہلا بولن نالو بندہ اللہ دا شکر کر لوے نا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ فرمایا شکر کرو گے تے میں ہور دیاں نا شکری کرو گے تے میرا عذاب بڑا ڈاڈا جے پریشانی کو تکلیف آ جاوے نا تے بندہ شکوا کر بھی لوے نا تے شکوا کرن دے نال دکھ جاندہ نہیں کیوں شاہ صاحب یا تو نا بندہ شکوا کرے تاکہ میرا اس طرح بولن نال میرا نقصان پورا ہو جاوے تو پھر تو چلو بندہ سمجھ آندی بھی جدو الٹا نقصان ہی ہے تے پھر نقصان در نقصان ہے تاکہ مال کا میں راضی تے ان دے اندر فائدہ ہی فائدہ ہے جدو سارا مال ہلاک ہو گیا توجہ ہے جی سارا مال ہلاک ہو گیا نا تے ایوب علیہ السلام دی زبان تے شکوا نہ آیا آواز قدرت آئی سنا کہنے لگا مال کا بندے ہوندے نے انہوں نے نقصان دا نہیں ہوندا مال چلا جاوے نہیں دکھ ہوندا لیکن انہوں پتا ہے میں اگر ایوب دے دل تے ہاتھ پاواں گا نا تے ایوب ڈولے گا کیوں نہیں ڈولنا ہے وہ بالا نال تے ہر کسی نو پیار ہوندا ہے مولا یہ تے مینوں مال تے قدرت دیتی ہو نا چلو میرا نہیں کوئی کام بنیا اگر مینوں اندے بچیاں تے قدرت دے دے نا تے بچیاں نو کنڈا بھی چبے تے ماپیاں کولوں ویکھیا نہیں جاندا تے مینوں ذرا کوئی بالا تے قدرت دے نا پھر ویکھے ایوب تیرا کیویں ڈولدا ہے اللہ پاک دیکھو نا ہے خبیث سی انہوں حق نہیں سی باندھا کہ مالک نال آڈا لا گیا پہلے ہی ذلیل ہو کے نکلے انہوں تو سمجھانا چاہیے دا سی پر جدو لانتا پہ جاننا ایک وارے بندہ تو دکھاریا جائے تو پھر بندے نو سمجھ نہیں آدھی میں کرنا کی پاویں استاد کو نکل جاوے راندیا ہویا پاویں وہ پیر کو نکل جاوے تے پاویں وہ ماں باپ یا بد دعاواں لے کے نکل جاوے جدو بد دعا بندے نو لے ڈوب دی نا اس ویلے بندے نو کوئی نہیں پتہ لگتا کہ میں کی کرنا ہے تے کی نہیں کرنا اور کوشش کریا کرو اور شیطان اندر کل علم دی کمی نہیں سی اے بھی گل یاد رکھیں
شیطان کو علم انتہا دا سی، گل اگر علم نال بندی ہوندی تے پھر اے دی بنی ہوندی، گل تے بندی ساری ادب نال ہے۔ کوئی دے کول ادب ہی تے نہیں سی نا، تذلیل ہو گئے۔ گل ہوندی ادب دی، او علم تھوڑا بھی ہوئے نا، تھوڑا ادب ہوئے تو کمی پوری ہو جاتی ہے۔ علم ہوئے تے ادب نہ ہوئے تے بندہ ناکام ہی ناکام ہے۔ رب کو ادب منگنا چاہیے، کدی ماں باپ دی بے ادبی نہ کرے جائے، کدی استاد دی بے ادبی نہ کرے جائے، کدی اپنے پیر دی بے ادبی نہ کرے جائے، کدی کسی بھی اللہ والے دی، کسی عالم دین دی، حتیٰ کہ اپنے امام مسجد دی بھی بے ادبی نہ کرے جائے۔ حقیقت بات امام مسجد نو بھی پورا ادب دینا چاہیے۔ اگر تو امام مسجد پسند نہیں ہے گا تو انہیں کل معذرت کر لے، انہیں بے ادبی نہ کر۔ بندے کئی امام مسجد جناب علی بستی کر دیں نے پھر کے، انہوں نے قصور کی مصلی رسول تے کھڑا ہو گیا۔ 6 مہینے پچھو 20 سردانے دے کے سمجھدا کہ میں نو خرید لیا، ان میں جو مرضی کردا۔ عزت کرو، ادب کرو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دا ہوکا دینے والا جی، سمجھے ہو؟ تو جس امام پیچھے نماز پڑھ لو وہ کدی ان دی بدخوئی نہ کرو، او دے بارے غلط گلہ نہ کرو، تو جے کرو گے تو تواڈی ان دے پیچھے نماز نہیں جی۔ بے ادباں مقصود نہ حاصل، نہ درگاہ ٹوئی، منزل مقصود تے پہنچیا نہیں باج ادب دے کوئی، پہلی منزل ادب عشق، ادب ضروری ہے۔ ساؤں گئے ہو کہ جاگتے ہو؟ دے بچیاں دے قدرت مانگ دے شیطان اللہ کو لو۔ اللہ رب العالمین نے فرمایا جاؤ اللہ دیا اگے ایوب دے مال دے تینوں قدرت دیتی، سارا مال اجاڑ دیتا، تیرا کام نہیں بنیا، جا ایوب دے بچے دے بھی تینوں طاقت دینا وا، جو کر سکنا ہے کر لے۔ اللہ دے نبی ایوب دے 14 بچے، 7 بیٹے تے 7 بیٹیاں، ایک گھر کے اندر سارے بیٹھ کے کھانا کھا رہے۔ اس ظالم نے بڑی شدت دی ہوا چلا دیتی، زلزلے نما جناب اللہ ہوا چلیے، اب مکان دی چھت ڈگی۔ اللہ دے نبی ایوب دے 14 بچے اللہ نو پیارے ہو گئے۔ سجنا بچہ دا دنیا تو ٹر جانا ماں باپ نو پوڑا کر جاندائی، جوان باپ دی کمر جھک جاندی، جدو جوان پتر دی لاش نو کندہ دیندائی، جدو جوان پتر نو قبر وچ اتار دائی، اس ویلے حوصلے ٹوٹ جاندے، زمانے دیاں رونقیاں دے واسطے ختم ہو جاندیاں، بس موت دا گھر بیٹھا انتظار کر دائی، کوئی خوشی دی انہوں چنگی نہیں لگ دی۔ ایک بچہ ٹر جاوے ایک کفیت ہے جدے سارے بچے اللہ نو پیارے ہو جاون، سارا گلشن جدا یوجڑ جاوے، دسو کی گزردی ہوئے گی۔ 14 بچے اللہ نو پیارے ہو گئے، شیطان روندہ ہویا ایوب علیہ السلام دے کھول آیا، آکے کہن لگا ایوب آج بڑا غضب ہو گیا، آج تیرے تھارے بچے اللہ نو پیارے ہو گئے، تیرے 7 پتر دنیا تو چلے گئے، تیریاں تیاں بھی اللہ نو پیاریاں ہو گئی، جدائی دا سن کے اکھاں وچ آنسو آ گئے۔ ادھر شیطان شکوے کردا ہے، ارادہ ہے میں بولا گا ایوب بھی وہی بولے گا۔ آپ نے فرمایا چپ کر جا، بچیاں دے جانتے دکھ ضرور ہے لیکن شکوا نہیں کردا۔ جناب ایوب نے ایک گل پڑھی ہوئی جدا تذکرہ سلطان العارفین نے کی تھا، آپ نے فرمایا عاشق ہوئے تے
عشق کماوے دل رکھی واگ پہاڑا لکھ لکھ بدیاں تے ہزار غلامیں گھر جانی باغ بہارا منصور جائے چک سولی دیتے جڑے واقف کل اسرارا سجدے سرنا چاوی باہو پاوے کافر کین ہزارا نعرے حیدری، نعرے غوثیہ، سرکار کی آمد، دلدار کی آمد، آقا کی آمد، داتا کی آمد۔ اللہ دے نبی ایوب علیہ السلام آپ دی اکھاں وچ تے آنسو آ گئے آخر اولاد میرے آقا نے صحابہ نو منع فرمایا اولاد جب کوئی بھی پیارا دنیا تو چلا جاوے ماتم تے اپنا سینہ نہیں کٹنا اپنے سر دے وال نہیں نوچنے جد میرے آقا دے لخت جگر حضرت ابراہیم اللہ نو پیارے ہوئے سرکار دیا اکھاں وچ آنسو آ گئے صحابہ نے عرض کی تھی لاجوالا سانو منع کر دے ہو آپ روندے ہو میرے آقا نے فرمایا صحابہ میں جڑے روم تو منع کیتا ہے او بے صبری والے روم تو منع کیتا ہے باقی جڑا میریاں اکھاں وچ آنسو نے اے تے جدائی والے آنسو نے شالا بھی چھوڑا پیش نہ آوے شالا کسے تے دل دے ٹکڑے نو تکلیف نہ پہنچے اللہ یا اولاداں والے دیاں اولاداں دی خیر فرمائے خیری جان تے خیری آمن اللہ دے نبی ایوب علیہ السلام دی اکھاں وچ آنسو لیکن آپ نے کوئی شکوہ نہیں کیتا بعد اسرائیلی روایات وچ ملدا ہے کہ جناب ایوب نے سینے تے اپنے ہاتھ مارے نے اپنے سر دے وال نوچنے دوسرے لفظاں وچ کہہ لو ماتم کیتا ہے ایسی کوئی روایت نہیں اے شیعہ دیاں من گھڑت روایتاں نے اللہ دے نبی دے کھولوں کدی بھی ایسا کم نہیں ہو سکتا جڑا اللہ دی مرضی دے خلاف ہوئے جدوں 14 بچے اللہ نو پیارے ہو گئے ذرا ایوب دا صبر تے ویکھیا جے جس کرو ایک لاش نکلاوے اوتھے کوہرام بچ جاندے نے جس کرو 14 لاشاں اکو واری نکلیاں ہونیاں نے 14 لاشاں جدوں گھروں نکلیاں ہون گیاں ایوب نے کیویں اپنے بچوں نو دفنایا ہوئے گا واہ اللہ دے نبی تھوڑا ہی حوصلہ ہے پھر بھی اللہ دا شکر ادا کر دے آپ دی زبان دے شکوہ کوئی نہیں آیا شیطان بڑا شرمندہ ہویا اللہ دی ذات دی طرف آواز آئی لانتیا میرے ایوب دا مال بھی ختم کر دیتا میرے ایوب دے بچڑے بھی مار دیتے لیکن میرے ایوب دی زبان تے شکوہ کوئی نہیں آیا تینوں میں پہلے ہی کہہ دیتا سی حالات
جیسے بھی بن جاون ایوب کل بھی میرا سی ایوب آج بھی میرا ہے تیری گل اجے بھی نہیں بن سکتی لانتی باز نہیں آیا اللہ دی بارگاہ دے اندر عرض کردہ مولا بندے صبر اولاد دے جان دے بھی کر جاندے لیکن اپنے آپ نال بندہ سب نالوں زیادہ پیار کردہ ہے اگر مینوں ایوب دے جسم دے طاقت مل جاوے میں ویکھا ایوب کیویں ڈولدا ہے کیویں تیرے عشق کردا ہے اللہ نے فرمایا جاؤ خبیثہ تینوں ایوب دے جسم تے بھی اختیار دینا وا لیکن تیری طاقت ایوب دے دل تے نہیں چل سکدی ایوب دیاں اکھاں تے تیری طاقت نہیں چل سکدی ایوب دی زبان تے تیری طاقت نہیں چل سکدی ایوب دے دماغ تے تیری طاقت نہیں چل سکدی ایوب دیاں ناڑاں تے تیری طاقت نہیں چل سکدی باقی جسم تیرے حوالے وے جی میں کرنا ہی کر لے اللہ نے دل تے طاقت کیوں نہ دیتی کیونکہ دل یار دا مکان ہے اللہ دی ذات نے ایوب دیاں اکھاں تے طاقت نہیں دیتی کیونکہ انہاں اکھاں دے نال یار دا رستہ تکیا جاندا ہے اللہ دی ذات نے ایوب دی زبان تے طاقت نہ دیتی کیونکہ زبان دے نال یار دا ذکر کرنا ہے اللہ دی ذات نے ایوب دے دماغ تے طاقت نہ دیتی کیونکہ دماغ نال یار نو سوچنا ہے طاقتاں مل گئی اللہ دے نبی ایوب نماز پہ پڑھ دینے اے لائن آیا انہیں پھوک ماری آپ دے جسم دے اندر پھوک سرایت کر گئی آپ دے پورے جسم دے خارش شروع ہو گئی آپ نے اپنے جسم نو کھل جانا شروع کر دیتا حتیٰ کہ آپ دے ناخن اتر گئے اور جناب اللہ بیماری دا سلسلہ شروع ہو گیا آپ نے اپنی کرما والی بی بی رحمت نو بلایا اپنی بی بی نو بلا کے کہنے لگے تو میرا سہارا ہے ہن میرے جسم تے بھی اللہ لو آزمائش آ گئی ذرا ثابت قدمی دا مظاہرہ کرنا ہی ڈولی اپنی زبان تے شکوہ نہ کری کیونکہ عورت ذات جلدی شکویاں والے آ جاندی ہے چھتی کمزوری دا مظاہرہ کر جاندی ہے چھتی ڈول جاندی ہے کیونکہ 80 سال آپ دی بیوی نے راحت والے ویکھے نے عیش و آرام ویکھیا ہے ہن مال بھی ختم ہے اولاد بھی کوئی نہیں ہن جناب اعلیٰ پریشانیاں ہی پریشانیاں نے اپنی بیوی نو بلا کے فرمایا کرما والی ہے نبی دی پوتری ہے گھبراوی نہ اللہ دا شکر کرنا تکبیر نعرہ رسالت نعرہ غوثیہ نعرہ حیدری تھک تو نہیں دے گئے گل پوری کر لیا جی اپنی بیوی نو بلا کے کہنے لگے گھبراوی نہ حالات بڑے بگڑ گئے نے اللہ والوں آزمائش بیوی کہنے لگی کرما والے میرے والوں پریشان نہ ہویا جے اگر میں ہونا تے جذباتی ترجمانی کرا آپ کہندی ہونگیاں کرما والے اے تن میرا جے کنگی ہوئے تے میں زلف محبوب دیواوا سبحان اللہ سبحان اچھا بولو اے تن میرا کنگی ہووے میں زلف محبوب دیواوا پوش میرے دی بن جے جتی تے میں یار دے پیری آواں جے سونا میرے تو
وچ راضی تے میں سکھ نو چلے پاواں تے میں سکھ نو چلے پاواں تے میں سکھ نو چلے پاواں میاں صاحب آپ نے فرمایا آپ دی کلم چلی فرمایا جی میں پیارا سبحان اللہ جی میں پیارا اے راضی ہووے بس مرضی ویکھ سجن دی جے کر اپنی مرضی لوڑے پھر گل کدے نہ بندی آپ کی بیوی کہہ لگی کرما والے میں تیرے نال ایک وفادار بیوی دا حق بھی یہ ہوئی بندا ہے حالات چنگے ہوندے ساریاں جی جی کردیاں نے ساریاں صدقے جاندیاں نے ساریاں قربان جاندیاں نے ساریاں واری جاندیاں نے کیونکہ حالات چنگے نے پتہ تد لگدا جدو حالات مانے آ جاول کرما والی وفادار بیوی ہوندی ہے جڑی کہندی ہے میں پیسے دی وجہ تو نال نہیں میں خوشی دی بھی ساتھی ہوں میں دکھ دی بھی ساتھی ہوں آپ دی بیوی رحمت بی بی کہہ لگی تسا پریشان نہیں ہونا رشتہ دار بھی سارے چھڑ گئے سجنا رشتہ داری والا معاملہ بھی بڑا عجیب ہے پیسہ جاوے تے سارے جناب اللہ جی جی کر دینے غریبی آ جاوے کوئی بھی نیڑے نہیں دے لگا روکاں بچوں روک یا واللہ جس دا نام غریبی کنڈ کر کے تر جاندے نے رشتہ دار قریبی رشتہ دار قریبی آپ دے رشتہ داراں بھی کھڈ کر دیتی ایوب بیمار ہو گیا ہے سارے عزیزاں نے ساتھ چھوڑ دیتا کلے نے آپ دی بیماری ودی جا رہی ہے شیطان نے بستی والیاں دے کھولا کے فتنہ پھیلا دیتا بستی والے ایوب بیمار ہے اگر بستی وچ رہیا تھانوں بھی بیماری لگ جاوے گی انہوں بستی وچ باہر کڈ دیو بستی تو باہر ایک چھپڑ بنا کے ایوب نو یوتھے بٹھا دیتا واہ مولا تیریاں شاناں اپنے نبیاں دے نال تیرے معاملے عجیب نے کتے یوسف نو تخت تے بٹھا دینا کتے اٹی مول لوا دینا مالکہ تیریاں مرضیاں نے سبحان اللہ تیریاں شاناں نے تیریاں مہربانیاں نے چاہویں تے ککھوں بادشاہ بنا دے میں ککھوں لکھ بنا دے میں چاہویں تے لکھوں ککھ بنا دے میں اللہ دی مرضی آ جاوے فقیران دے سر تے تاج رکھ دیتا ہے اللہ دی مرضی آ جاوے بادشاہوں در در رلا دیتا ہے اللہ دی ذات انتخاب بھی بڑے عجیب نے اللہ پتہ نہیں کس رنگ وچ رنگ دائے جنہوں تسی ویکھو جناب اللہ راج پالک خطری بے ایمان نے نبی دی حرمت دے جناب اللہ حملہ کیتا اللہ نے کسے عالم دین دا انتخاب نہیں فرمایا اللہ دی ذات نے کسے حافظ دا انتخاب نہیں فرمایا اللہ دی ذات نے کسے پیر دا انتخاب نہیں فرمایا اللہ دی ذات نے کسے مفتی دا انتخاب نہیں فرمایا ظاہری طور تے ان پڑھ ترخانہ دے پتر علم و دین دا انتخاب
فرمایا عمر چیمے نو ویکھ لو حافظ بھی نہیں مفتی بھی نہیں سجنا محدث بھی نہیں ظاہری علم رکھنے والا لیکن عاشق بن کے سامنے آیا تسی ملک ممتاز نو ویکھ لو اج بھی کتنے علماء نے جدو آپ نے شہید کیتا مفتی بھی موجود نے محدث بھی موجود نے لیکن اللہ دا انتخاب ویکھیا جے اللہ دی ذات نے پولیس والے دا انتخاب فرمایا پھر سجنا جدو اللہ دی ذات دے نبی دا معاملہ بنیا واہ مولا تیریاں شانہ تیرے انتخاب بھی وکھرے نے میں اگے چل کے پھر اس بات رو کرنا اللہ دے نبی ایوب علیہ السلام کتھے جناب اللہ سینکڑوں ایکڑ زمین دے مالک کتھے اتنے مال دے مالک انہیں چھپر دے تھلے آ کے زندگی گزار دینے آپ دی بیماری ود دی جاندی ہے آپ دی بیماری جناب اللہ آگا جگہ جا رہی ہے سجنا شیطان بڑا حیران ہویا اپنے چیلیاں نو اکٹھا کر کے کہنے لگا ایوب دا مال ختم کر دیتا ایوب ڈولیا کوئی نہیں ایوب دے بچے مار دیتے ایوب ڈولیا کوئی نہیں ایوب نو بیماری آ گئی ہے ایوب ڈولیا کوئی نہیں بینو ہن دسو میں کی کر ادھر شیطان نے اپنی محفل سجا لئی ایوب علیہ السلام دی بیوی آپ نو کہنے لگی کرما والے تسی نبی ہو تسی دعا کرو بیماری ختم ہو جاوے اللہ دے نبی ایوب آپ نے فرمایا خوشحالی دے کنے سال گزارے نہیں کہنے لگی جی 80 سال گزارے نہیں فرمایا بیماری نو کنی دیر ہوئی ہے کہنے لگی 18 سال ہوئے نہیں فرمایا دعا او دو منگا گا جدو بیماری بھی 80 سال تک جاوے گی 80 سال تو پہلا دعا کر دیا شرم آدھی سبحان اللہ شرم آدھی کہ اللہ فرماتا ہے میرے نبی ایوب 80 سال خوشحالی دے گزارے ہونے چھیتی نالی کمزور ہو گیا میں نہیں دعا کر اللہ اکبر ادھر شیطان نے محفل سجا لی قبلہ شاہ جی کہنے لگا میں تے ہن منہ وہاں جوگا نہیں رہ گیا گل بڑی بڑی کر رہا میری کو مدد کرو فرشتے آکھیا تینوں اندے چیلے بولے کہنے لگا تینوں کنے آکھیا سی نبی نال پنگا لاؤ تینوں کنے آکھیا سی نبی نال آ ڈالا انہیں اللہ ہی بیٹھا میں ان کو حال کڑیے انہیں کہا ایک کوئی گل ہوں ساڑھے ذہن چاہتے انہیں کہا کیڑی انہیں کہا جدو جنت وچوں بابے آدم علیہ السلام نو کڈیا سی تے کدا سہارا لیا سی انہیں جی انہیں دی بیوی استے ہوا دا انہیں پھر ایک کوئی عربائی انہیں دی بیوی نو پھسلا لے تیرا کام بن جاوے تو بن جاوے نہیں تو انسان نہیں پتا انہیں گل صحیح عورت نہ کسلا کرے نا چھتی بہک جاندے یقین جانو چھتی بہک جاندے چھتی گلاں چاہ جاندے اے ویکھ لو وہ ساڑھے معاشرے بچ بھی ہوئی بابا کہہ دے آ کم کر یقین جانو میں بذات خود ایسی عورتوں نو جاننا وا جنہاں نو کسے پیر نے آکھیا اے تویز پانی چپا کے تے قبر اتے بہ کے نہا تے انج ہو جاوے گا اور وہ ناتیاں اور تحقیق سامنے بھی آ گئی جی میں کہہ دا جن نے لایا گلی ہوں دے نال ٹور چل عورت زیادہ ناقص لکل ہے الرجال قوامون علی النساء مرد پھر بھی طاقت والے سمجھ جاندے عورت نہیں سمجھتی اللہ ماشاءاللہ جنہیں اللہ مہربانی فرما دے اللہ پاک نے دماغ دیتا ہے پیر ہوئے نا پیر استاد ہوئے کوئی بھی ہوئے جدو کوئی گل کہے نا انہوں سوچو کہ یار میں غلط مشورہ تو نہیں دے رہے عقیدت اپنی جگہ عقیدت اپنی جگہ لیکن اگر غلط مشورہ دیندہ ہوئے نا عقیدت ہے پیار ہے تسی ان دی گل نہ منو بندے ڈول جاندے ہیں پیران دی ان کون موڑے پیران آکیا سی بوٹی لیا میں پھر جن کی نوکت کی تے نخرہ کی پھر بوٹی تے لیانی سی پیران آکیا جی انہوں کوڑ کے سانو پیالہ سور دا پیا مروی دے میں جی مورا پیا ہے پھر پیران جی پھر میں کی کرنا یہ ٹھیک ہے
غلط کام تے عقیدت دا کوئی کم نہیں. غلط کام اس لتر نے چھڑو سائڈ پہ ہو جو تیرا راہ آ میرا راہ آ نہ بولا جماعتوں کو مسئلہ بن جائے. تو آڑی بندیاں دی صورتحال ہے وے تمہاں سبحان اللہ ادو کہنی جدو شیر مکنا یا مولوی دا صاحب مکنا ہے. تہاں نہیں کرما لیا اپنے آپ کو بولنا ہولی گل تے جڑے اجے وچ اپنے پتہ نہیں وہ کی سوچی بیٹھے نے ذرا رل کے بولو سبحان اللہ. در خاتون اللہ آواز نہیں آ رہی آنی چاہیے بھی نہیں کیونکہ عورت ہے نا پردہ ہے. عورت واسطے اونچی آواز نہیں نکلنی چاہیے بندیاں نہیں تے نکلنی چاہیے نا. سمجھے ہو نا اے بچ جاؤ اینا جاہلاں تو میں اکثر گل کرنا نوا دعائی خدا دی اینا تویزہ لے کو بھی بچ جاؤ میرے بجے تھانوں وچ نہ جایا کرو. یہ ساڑی عقیدت دا نجائز فائدہ اٹھانے جدھر لاندنے سے ادھر لگ جانے فلانی شاہ لیا فلانی شاہ لیا آ کر آ کیتا ہے فلانی پہلی چ نپ دے فلانے کر سٹ دے فلانی چلے رکھ دے. عجیب جو تماشے بنے نے پتہ نہیں اسی کدھر لگ جانے. خدا را بچ جائیے زندگی دا پتہ نہیں کدوں مک جانی کدوں نہیں مکنی کدوں یہ چیز دا اختتام ہو جانا ہے کہ پتہ ہے کسے نے چل جنہوں پتہ ہوا تھا کھڑا کر کوئی نہیں تو پھر کس گلتے ماں نے سانو اللہ اکبر میرے کو 6 چکل نے فرمائش بھی ہے تو گل بن بھی گئی تو میں عرض کر دیں ہوں فرمایا لے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر یاد کر لے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ پردیسی پنچھی اڑ جانا اے پجرا خالی رہ جانا عارضی گھر چھوڑ کر اصلی گھرانہ یاد کر سہ جوڑ سنگت دے ڈٹھے آخر بھی تھا پیاں جنہ باجو ایک پل نہیں سی لنگدا او شکلاں یاد نہ رہیاں او شکلاں یاد نہ رہیاں ایک بلبل اس باغ اندر آلنا رہی سی بنا دی اج نہ چڑھیا توڑ محمد اڑ گئی او کھرلاں دی اڑ گئی او کھرلاں دی وقت دا پتہ کوئی نہیں کیڑے ویلے موت شکنجے بچے آ جائیے کیڑے ویلے اعلان ہوئے حضرات 3 بجے جنازہ پڑھیا جاوے گا جوان بھی ٹر جاتے نہیں پوڑیاں تے ٹر جانا ہے جوانی بچ بھی موت آ جاتی ہے خدا را جاہل پیران تو بھی بچ جاؤ جاہل بابیاں کھولو بھی بچ جاؤ جو بھی منگڑے رب کھولو منگیا جائے کدی کسے کالے علم دے وار کرنے والے کھول نہیں جانا اُدھے کھول جا کے اپنے دل دیاں گلہ نہیں کرنیاں اپنا سرمایہ انہا جاہل بابیانو نہیں دینا وعدہ کرو اپنے اپنا وعدہ کرو اللہ دی بارگاہ بچے عرضہ کرو مولا
اساں تے کوئی گل سنی ہے رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخش مینوں تے کم بن جاندا ہی میرا شیطان کہنے لگا مشورہ بڑا سونا دیتا جے ایک گھوڑے تے بیٹھ گیا بڑا امیر ترین اپنا حلیہ بنا کے اللہ دے نبی ایوب علیہ السلام دی بی بی چھپر تھلے بیٹھی ہوئی ہے تھوڑا جنہ ایوب علیہ السلام تو دور ہے شیطان جو انسانی روپ دے اندر قریب آکے کھڑا ہو گیا کہنے لگا بی بی اے تھوڑے تے پریشانیاں یکدم آگئیاں نے پتہ ہی کیوں آئیاں نے رحمت بی بی بولی کہنے لگی میں نہیں پتہ کیوں آئیاں نے شیطان بولا کہنے لگا میں معاذ اللہ زمین دا خدا وا ایوب آسمان دے خدا دی عبادت کردہ ہے انہیں کدی میری عبادت نہیں کی تھی جے ٹھیک ہونا جے چار کم کر لو ایوب بھی میں نو سجدہ کر لوے دوسرے نمبر تے تو بھی میں نو سجدہ کر لے قریب بکری کھڑی ہے کہنے لگا اے میرے نام تے ذبح کر دے چوتھے نمبر تے پکا کے بسم اللہ پڑھن تو بغیر دا گوشت کھا جاؤ تسی ٹھیک ہو جاؤ گئے بیویوں دیا گلوں میں چھے آ گئی کہنے لگی گل ایویں تے میں ایوب نہ گل کرانگی ایوب نہ گل کر کے دسانگی انہی گل کی تھی شیطان راضی ہوگا میرا کم لگ دے بن جاوے گا بیوی چاہی ایوب علیہ السلام دے کھل جا کے ساری گل سناؤ دیتی ایوب علیہ السلام غصے وچے آ گئے آپ نو جلال آ گیا فرمایا او لعنتی تیرے والے آ گیا او میرے تے دا چلانا رہے چلیا کوئی نہیں تیری جرت کیویں پئی او دی حادل حاملان دی نکل جا میں تیرے تے ناراض ہاں اج تو بعد میرے سامنے نہ آیا بھی کہنے لگے اگر میں ٹھیک ہو گیا 100 گھوڑا تینوں مارا گا نکل جا میری بارگاہ وچوں بیوی نو غصے نال ٹور دیتا خود رو کے عرض کی تھی مولا ہن شیطان میری بیوی والے آ گیا مولا کتے بیوی نو پھسلا نہ دے میں دعا کرنا وا ہن ٹھیک کر دے اللہ دا قرآن بولیا مل گیا تنہوں موقع دینے اللہ دا قرآن بولیا فرمایا وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمين اللہ دے نبی ایوب نے دعا کی تھی رب نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا جا میرے ایوب کو چلا جا نالے سلام لے جا نالے پیغام لے جا جبریل آئے جبریل اللہ دا سلام دے گل مکن تے بالکل نیڑے آگئے آئے پیغام دیتا اللہ دا نال فرمایا اللہ فرمایا سونا ارکد برجلک ذرا اپنی ایڑی اپنا پیر زمین تے ماریا جا یہ بیماریاں شیطان نے لائیاں سن چونکہ اللہ نے اختیار دیتا سن تکلیفاں شیطان نے پہنچائیاں سن اللہ دی ذات نے ویکھو کہ میں اپنے نبی دی شان دا اظہار کیتا کرما والے ہو ہے بھی کرما والے ہو جڑا ذکر جو بیٹھ جاندہ وہ کرما والا ہے پھر جڑا بول پوے ہو تو وڈا ہی کرما والا ہے عزیزہ نے گرامی قدر اللہ نے فرمایا سونے مار اپنی ہڈی ذرا کو زمین تھے ایوب علیہ السلام نے جس لئے پیر مارے نا زمین تو پانی والا چشمہ جاری ہو گیا پانی والا مولا فرمایا ارکد برجلک ہذا مغتسل بارد و شراب سونے ٹھنڈا پانی
اندے جو غسل کر جا سونے ٹبی مار ایوب علیہ السلام بیوی نے ٹور دیتا ہے گسے نہ دی چل پہنے چلی جائے آپ ہوتے مارے چشمہ جاری ہوئے تھے آپ نے جس ویلے ٹبی ماری نہ نکلے تو جسم دیا ساریاں بیماریاں ختم ہو گئی فرمایا سونا 40 قدم چل 40 قدم چلے عرض کیتی مولا ہن فرمایا پھر پیر مار مارا پھر چشمہ جاری ہوئے مالکہ ہن فرمایا پی جا پانی پیتا اندر دیاں ساریاں بیماریاں ختم ہو گئی ہیں فرمایا جبریل چھیتی کر میرے ایوب واسطے جنت وچوں حلہ لے جا لباس لے جا بیماریاں لائیاں شیطان نے پوری ایک محنت کی تھی کئی سال گزارے توجہ کئی سال انہیں محنت کی تھی اور بیماریاں لگائیاں اللہ دی ذات نے شیطان نو داس دیتا کمینیاں کئی سالہ دیاں بیماریاں تو لگائیاں ویکھ دی ساری شفاعت میرے نبی دے ایک ٹھوکر دے بچی ہے ویکھ شفاعت میرے نبی دی ٹھوکر دے اندر نہیں سکتا جنتی اللہ پہن کے چٹان تے بیٹھ کے اللہ پیا کر دینے بیوی کر چلی گئی خیال آیا انہاں غصے نال ٹور دیتا ہے میں نو آنا نہیں سی چاہیے دا جا کے ویکھا میرے تو سوا ایوب دا خیال کرنے والا بھی کوئی نہیں بیوی جدو چھپر دے قریب آئی ویکھا ایوب نظر نہیں آؤ